بسم اللہ الرحمن الرحیم النبی اولی بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم۔ ترجمہ: النبی اولی بالمؤمنین من انفسهم، نبی پاک صلی اللہ علیہ وسلم زیادہ عزیز نے مومناتوں انادیاں جاناتوں، وازواجہ امہاتہم، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں امت دیاں ماواں نے۔ ہر قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، تعریفات، تسبیحات، تحلیلات، تکبیرات اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے، انگنت لا تعداد، بے شمار، بے حد و حساب درود و سلام امام الانبیاء، امام النبیین، شفیع المذنبین، احمد مجتبی، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی ذات گرامی تے میں گناہ گار دی طرفوں اور تساں تمام احباب دی طرفوں اللہ درود و سلام قبول فرمائے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے درود و سلام دا اللہ نزول فرمائے۔ پیارے بھائیوں، بزرگوں، میرے نوجوانوں، میری انتہائی باپردہ باحیا ماؤں بہنوں، بیٹیوں، آج دا یہ خطبہ جمعۃ المبارک جامع مسجد رحمت اہل حدیث کوٹلی رستم دے اندر 23/8/2024 دا یہ عظیم الشان خطبہ جمعہ میری اور تہاڈی روحانی ماں سیدہ طاہرہ مطہرہ مفسرہ فقیہہ عالمہ فاضلہ زوجۃ النبی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے فضائل و مناقب دے عنوان تے انشاءاللہ کچھ معروضات گزارشات کرن دی کوشش کراں گا۔ اللہ پاک مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، سن سنا کے اللہ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے۔ تو پیارے بھائیوں، اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی سیرت دے چند پہلو تے انشاءاللہ روشنی پاواں گا۔ میری اور تہاڈی ماں سیدہ خدیجہ بنت خویلد رضی اللہ تعالی عنہا اللہ نو پیاریاں ہو جاندیاں نے۔ اللہ دا اے نظام تو پیارے بھائیو، میرے اور تہاڈے پیر و مرشد جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام غم زدہ اور افسردہ رہندے نے۔ تو ایک دن انج ہویا، سیدہ خولہ زوجہ عثمان بن مظعون، سیدہ خولہ بنت حکیم رضی اللہ تعالی عنہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہویاں تے مغموم تے محزون ویکھیا میرے آقا نو، تے فرماندیاں نے اللہ دے محبوب نبی جی کیوں نہ تسی انج کرو کہ شادی کر لو۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جواب دیندے نے، خولہ کچھ کر تے فرمایا میں کدے نال شادی کراں؟
تو سیدہ خولہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے مینوں مدینے دے اندر دو رشتے میرے سامنے نے۔ فرمایا خولہ کیڑے کیڑے نے؟ اللہ اکبر۔ فرمایا ایک سیدہ سودا بنت زما رضی اللہ تعالی عنہا اسلام لے آئیاں نے۔ اللہ اکبر، اسلام قبول کر لیا، یہ مکہ معظمہ دی بات ہے۔ تو فرمایا جا پھر خولہ جا کے گل بات کر لے، رشتے دے بارے پوچھ لے۔ تے فرمایا دوجا رشتہ کیڑا ہے؟ عرض کر دیاں نے عائشہ ابو بکر دی بیٹی۔ اللہ اکبر۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اجازتاں دے دیتیاں سیدہ خولہ آؤندیاں نے سیدہ سودا دی طرف۔ اے بیوہ ہو چکیاں سن تے عمر رسیدہ بھی سن، تے آ کے عرض کر دیاں نے سودا تیرا کی خیال ہے اگر تیری شادی اللہ دے نبی نال ہو جائے تے تیرا کی خیال ہے؟ سیدہ سودا فرماندیاں نے کتھے میں سودا تے کتھے اللہ دے نبی؟ فرمایا نہیں سودا اللہ دے نبی نال تیرا اگر نکاح ہو جائے، شادی ہو جائے۔ فرمایا جی میں راضی ہاں۔ اللہ اکبر۔ تو سیدہ سودا دے نال میرے محبوب پیغمبر دا نکاح ہو جاندہ ہے۔ تو دوسرا نکاح سیدہ خدیجہ تو بعد سیدہ سودا دے نال ہویا، تے تیسرا نکاح اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال ہو جاندہ ہے۔ تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عمر 6 سال نکاح ہو جاندہ ہے۔ سیدہ خولہ آؤندیاں نے آ کے میرے ابو بکر دے گھر تشریف لے آؤندیاں نے۔ میرے ابو بکر گھر وچ موجود نہیں، ام رومان گھر وچ موجود نے۔ تے اماں جی خولہ فرماندیاں نے ام رومان اگر عائشہ دا نکاح اللہ دے نبی نال ہو جائے تے تیرا کی خیال ہے؟ تے گھر آؤندیاں نے تے نال خوشخبریاں دیندیاں نے تواڈے گھر اللہ دیاں رحمتاں آ گئیاں نے۔ ام رومان دے نال گل بات ہوئی تے سیدہ ام رومان رضی اللہ تعالی عنہا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی والدہ محترمہ کہندیاں نے اچھا ابو بکر آؤندے نے تے میں انہاں دے نال مشورہ کرنی ہاں۔ تھوڑی دیر گزری تے سیدنا صدیق اکبر سب کہہ دو رضی اللہ تعالی عنہ گھر تشریف لے آئے۔ اماں جی خدیجہ اماں جی خولہ رضی اللہ تعالی عنہا میرے ابو بکر نال مخاطب ہوندیاں نے، گلاں باتاں کردیاں نے تے عرض کردیاں نے اے ابو بکر اگر عائشہ دا نکاح اللہ دے نبی نال ہو جائے تے تہاڈی کی رائے ہے؟ تہاڈا کی مشورہ، تہاڈا کی خیال ہے؟ میرے صدیق فرماندے نے خولہ میں کیویں ہو سکدا میری بیٹی تے اللہ دے نبی دی بھتیجی ہے، بھتیجیاں نال بھی کدی نکاح ہویا کردا۔ اللہ اکبر۔ چونکہ اسلامی بھرا سن اس وقت میرے ابو بکر تے میرے اللہ دے نبی آپس دے اندر اسلامی بھرا سن، دوست سن، یار سن۔ تے سیدہ خولہ رضی اللہ تعالی عنہا آؤندیاں نے جلدی دے نال تے آ کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دس دیاں نے اللہ دے نبی جی ابو بکر تے یہ گل کہندے نے۔ میرے نبی گل سن کے تے جواب دیتا نہیں خولہ سکا پرا یا سکی بھتیجی جیڑی او دے نال نکاح جائز نہیں اسلام دے اندر، لیکن اسلامی بھرا دی بیٹی نال نکاح جائز ہے۔
اللہ اکبر۔ یہ تو پہلا زمانہ جاہلیت دے اندر دوست دی بیٹی نال نکاح جائز نہیں سی۔ اور ایک اور گل سن لو، اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا، انہاں دی منگنی جناب سیدنا جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ بن عدی انہاں دے نال ہو چکی سی۔ تے انہاں دی والدہ جدوں اے ہلے مسلمان نہیں سن ہوئے تے انہاں دی والدہ نو پتہ لگا کہ ابو بکر بھی اسلام لے آ چکے نے، انہاں دی بیٹی بھی اسلام لے آ چکی ہے، تے اے نہ ہوئے کہ جدوں نکاح ہو جاوے تے میرا بیٹا کدے بے دین نہ ہو جاوے۔ تے جناب جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ دی والدہ نے اس منگنی نو ختم فرما دیتا۔ ہن میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نام نکاح ہو جاندہ، عمر 6 سال رب دیاں قدرتاں، تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دے نے، صحیح بخاری دی روایت جے، اللہ اکبر، 2 دفعہ صحیح مسلم دی روایت، صحیح بخاری دی روایت جے، 2 دفعہ میرے محبوب پیغمبر فرما دے نے، جناب جبریل علیہ السلام 2 دفعہ خواب وچ میرے کول آئے۔ پہلی دفعہ آئے تے ریشم دے کپڑے دے وچ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی تصویر نجل پیٹیا تے مینوں وکھاندے نے کہ فرمایا تصویر ویکھو، میرے نبی نے تصویر ویکھی، اللہ اکبر۔ تو میرے نبی فرمایا ہاں اگر اللہ نو منظور ہے تے پھر انج ہو کے ہی رہے گا۔ دوسرا خواب آیا، پھر جبریل علیہ السلام اون دی ریشمی کپڑے دے اندر میری اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی تصویر لپیٹ کے لے آئے نے تے میرے محبوب پیغمبر نو خواب وچ وکھاندے نے، تے میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم جب تصویر ویندے نے تے فرمایا اگر اللہ نو منظور ہویا تے پھر انج ہو کے ہی رہے گا۔ فرمایا ایک اور روایت اندر بھی فرمایا سیدہ عائشہ صدیقہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اللہ فرمایا جبریل فرماندے نے اللہ دے نبی جی اے عائشہ تواڈی دنیا وچ بھی زوجہ ہوے گی تے جنت وچ بھی تواڈی بیوی ہوے گی۔ اللہ اکبر، صدقے جاواں قربان جاواں اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، انہاں دا نام عائشہ تے کنیت ام عبداللہ۔ ایتھے ذرا مسئلہ سمجھ لیا دے، اولاد نہ بھی ہوئے کنوارے پن وچ بھی یا شادی تو بعد بھی کنیت رکھی جا سکتی ہے۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ انہاں دی پیدائش ہوئی تو اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حضرت عبداللہ بن زبیر نے چک کے لے کے گود وچ آئیاں، آ کے سب تو پہلا میرے محبوب پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئیاں تے کھجور چبا کے میرے محبوب پیغمبر نے عبداللہ دے منہ وچ جنہوں آندے نا تحنیک گڑتی، اے گڑتی میرے محبوب پیغمبر نے حضرت زبیر دے بیٹے عبداللہ نو دیتی تے فرمایا عبداللہ دے نام تے عائشہ اپنی کنیت رکھ لے کیونکہ اے میرے اماں جی عائشہ دے پاندے سن۔ اللہ اکبر۔ تو عرض کر رہا سا اماں جی دی کنیت ام عبداللہ تے نام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ صدیقہ میری ماں دا لقب سی، باپ دا
صدیق لقب تے بیٹی دا صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ آئے ہائے صدقے جاواں قربان جاواں، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا نکاح 6 سال دی عمر وچ ہو جاندا ہے۔ ہجرت تو بعد اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمایا اسی بنو حارث بن خزرج انہاں دے محلے دے وچ ساڈی رہائش سی، تو فرماندیاں نے انہاں دناں وچ میری عمر 9 سال ہو چکی سی، تو بخار ایک مہینہ مسلسل بخار چڑھے آ رہا، تے بخاراں دی وجہ تو میرے سر دے وال جڑے نے وہ بھی چڑھ گئے سن۔ اللہ اکبر۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو علم ہویا، پتہ لگا، دعا فرمائی، اللہ نے صحت عطا فرما دیتیاں۔ ہن وقت آ گیا رخصتی دا۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں اپنی سہیلیاں دے نال گھر دے اندر کھیل رہی سام، جھولا جھول رہی سام، تے انصاری صحابہ تے انصاری صحابیات اے ساڈے گھر دے وچ تشریف لے آوندے نے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم بھی تشریف لے آوندے نے۔ میری ماں نے مینوں انج باہوں پکڑیا تے انج میرا منہ توتا تے مینوں انہاں انصاری صحابیہ بیبیاں دے رضی اللہ تعالی عنہن دے حوالے کر دیتا۔ انہاں انصاری صحابیاں نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو بناؤ سنگار کر دیتا، دلہن بنا کے تیار کر دیتا۔ اما جی فرماندیاں نے جو کہ عمر چھوٹی سی، کھیلتی ساں پئی، کوئی پتہ نہیں سی، تو جدو میری ماں مینوں پکڑ کے لے آئی دروازے تک لے آئی تے میرا ساہ پھول گیا تے میں تھوڑا جا ساہ لیا تے ساہ میرا درست ہویا۔ تو پھر انہاں صحابیات نے مینوں جدو بنایا سنواریا دلہن بنایا تو اللہ اکبر فرمایا میری امی جان جتھے میرے نبی تشریف فرما سن اوتے مینوں بھی لیا کے بٹھا دیتا، تے میرے ابو بکر والد محترم نے خیر و برکت دی دعا فرمائی، تے فرمایا صحابہ جڑے نے اتھوں باہر ٹر جاندے نے، تو گھر دے اندر ولیمہ اپنا برات دے موقع تے کوئی کھانا تیار نہیں کیتا، کوئی اونٹ ذبح نہیں کیتا، کوئی بکری ذبح نہیں کیتی، کوئی اہتمام نہیں کیتا گیا۔ تو حضرت اللہ اکبر سعد بن عبادہ انصاری صحابی سب کہہ تو رضی اللہ تعالی عنہ، انہاں نا کھانے دا اہتمام فرمایا، صدقے جاواں قربان جاواں۔ اللہ اکبر۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی رخصتی ہو جاندی ہے۔ ایتھے ایک اعتراض کیتا جاندا ہے کہ جی 9 سال دی عمر چ رخصتی، اللہ اکبر، میرے رب دیاں قدرتاں نے، میرے رب دیاں رضاواں نے، میرے رب دیاں مرضیاں نے۔ اللہ جویں چاہے جو چاہے کرنو کر سکتا، وہ خالق ہے، وہ قادر ہے، قدیر ہے، فعال لما یرید ہے۔ میرے اللہ نے میرے نبی لئی کمواری تے چھوٹی عمر دی بیوی دا اہتمام خود فرمایا، تے جدا اہتمام اللہ خود فرمائے او دے وچ کوئی شک و شبہ دی گنجائش رہ جاندی ہے۔ تو عرب دے اندر یہ رواج عام سی، یہ ساڈے تھے رواج ہے کہ جی حکومت نے قانون بنا دیتا 18 سال تو پہلا بچی دا نکاح نہیں ہو سکتا، رخصتی نہیں ہو سکتی، لیکن عرب دے اندر یہ عام رواج سی۔ اگر کوئی رواج والا معاملہ نہ ہوندا تے اوتھے ضرور کوئی نہ کوئی پھٹا پیندا، آ کی جی تے آ کی جی،
کوئی اعتراض نہیں. اعتراض کرنے والے کالے منہ والے کرتے ہیں تو کردیا رہنا انہوں نے ذلیل و خوار ہوندیا رہنا. دوجے پاسے نہیں بہندے. میرے محبوب پیغمبر کنوارے نے 25 سال دی عمر تے دوجے پاسے اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا دی عمر 40 سال ہے. ایتھے نہیں کوئی اعتراض کرتا. کی ایک پاسے عمر 40 سال تے ایک پاسے 25 سال, ایتھے کیوں نہیں اعتراض ہوندا؟ تے دوجا سیدہ سودا رضی اللہ تعالی عنہا ام المومنین, یہ بھی عمر رسیدہ سن. ایتھے کیوں نہیں اعتراض ہوندا؟ اللہ اکبر. اللہ دے کماں چ اللہ دیاں قدرتاں وچ اعتراض کرنا ساڈا بندا ہی نہیں. تے جے کران گے تے اپنا ہی نقصان کران گے, کسے دا کچھ نہیں بگڑنا, نہ نبی دا بگڑنا کچھ تے نہ ہی اللہ دا کچھ بگڑنا. ہاں جی میں عرض کر رہا سا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا چونکہ عمر چھوٹی سی تو فرمایا, صحیح بخاری دی روایت ہے حدیث نمبر 454, فرمایا ایک دن میرے محبوب پیغمبر حجرے دے دروازے وچ کھڑے نے تے ویندے نے پے مسجد نبوی دے سین وچ حبشی مجاہدین جڑے نے وہ تلوار چلا رہے نے, نیزہ بازی کر رہے نے. تو فرمایا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے محبوب پیغمبر دے پچھلے پاسے کھڑیاں ہو کے پچھلے پاسوں گردن اپنا سر اپنیاں اکاں کندھیاں تو تا کر کے تے صحابہ نو ویکھ رہیاں نے. صحابہ مسجد نبوی وچ جہاد دی ٹریننگ لے رہے نے جی, نیزہ بازی کر رہے نے, تلوار بازی کر رہے نے. تے اماں جی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ویکھ رہیاں نے. میرے نبی فرماندے نے صحابیو اپنی ٹریننگ جاری رکھو. جدوں اماں جی اکتا جاندیاں نے, تھک جاندیاں نے, اونی دیر تک میرے نبی بھی کھلوتے ہی رہندے نے. محبتاں, چاہتاں, الفتاں, ہائے لطافتاں کس قدر نے. تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کیونکہ عمر چھوٹی سی تے اللہ دے محبوب نبی جدو کر دے اندر تشریف فرما نہ ہوندے تے میری تواڈی روحانی ماں سب کہہ دو رضی اللہ تعالی عنہا اپنی ہم عمر بچیاں دے نال نہ گھر دے وچ کھیل دیاں. کادے نال؟ گڈیاں پٹولے انہاں دے نال کھیل دیاں. تے ایک دن انج ہویا, ایک تاک جہا بنیا سی اودے وچ گڈیاں پٹولے رکھے سن تے ایک گھوڑا بنایا سی کپڑیاں دا نا, گھوڑا بنایا تے انہوں پر لگائے سن کپڑیاں دے نا پر لگائے. تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ویکھ دے نے تے پوچھ لیندے نے عائشہ اے کی؟ فرمایا اے میرے کھلونے نے, انہاں دے نال میں کھیلنی ہاں. فرمایا وہ گھوڑا ویکھیا نے انہوں کپڑے دے پر لگے نے تے فرمایا پوچھیا نہیں عائشہ اے کی ہے؟ پراں والا کدی گھوڑا بھی ہویا؟ اللہ اکبر. جڑا جواب دیتا میری تے تہاڈی روحانی ماں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ نے حضرت سلیمان علیہ السلام نو پراں والا گھوڑا عطا فرمایا سی. تے میرے نبی مسکرائے تے خاموش ہو گئے. اللہ اکبر. فرمایا جدوں اللہ دے نبی کر تشریف لے آندے میریاں سہیلیاں انج شرما جاندیاں تے کروں باہر نکل جاندیاں. ہائے حسد کے جاواں قربان جاواں
اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ چونکہ عمر چھوٹی سی تو جدوں اللہ دے نبی گھر نہ ہوندے تے پھر بچیاں سہیلیاں دے نال کھیل دیاں جناب اپنا وقت پاس کر دیاں. ہاں جی جدوں اللہ دے نبی آ جاندے سہیلیاں باہر چلیاں جاندیاں گھروں نکل جاندیاں تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اینا دی غیرت دا معاملہ ذرا سن لو. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے صحیح بخاری دی روایت جے ہائے 2481 نمبر حدیث جے ایک اور بخاری دی روایت 5228 نمبر حدیث جے میرے محبوب پیغمبر فرماندے نے عائشہ مینوں پتہ لگ جاندا جدوں تو ناراض ہونی ہے مینوں ادوں بھی پتہ لگ جاندا جدوں تو خوش ہونی ہے. اما جی فرماندیاں نے کیویں پتہ لگدا فرمایا جدوں تو خوش ہونی ہے راضی ہونی ہے تے کہنی ہے مینوں محمد دے رب دی قسم ہے صلی اللہ علیہ وسلم تے فرمایا جدوں تو ناراض ہونی ہے تے پھر کہنی ہے مینوں ابراہیم دے رب دی قسم ہے. اللہ اکبر اللہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جدوں خوش ہوندیاں نے اما جی جدوں ناراض ہوندیاں نے فرق دس دیتا. اما جی آندیاں نے بالکل ٹھیک انجی گل ہے. صحیح بخاری دی روایت سن لو ام سلمہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دی راویاں نے فرماندیاں نے ایک دن ام سلمہ رضی اللہ تعالی عنہ پلیٹ وچ انج کھانا لے کے آندیاں نے صحابہ تشریف فرما نے تے انتظار کر رہے ہیں. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جدوں ویکھیا ام سلمہ یہ بھی ام المومنین رضی اللہ تعالی عنہ نے کھانا لے کے آ رہی نے آندے نے میں پردہ کیتا تے ہاتھ دے وچ میرے پتھر تے میں جب پتھر مار کے تے اس پلیٹ نو توڑ دیتا کھانا رڑ جاندا پلیٹ ٹوٹ جاندی ہے تے میرے محبوب پیغمبر 2 دفعہ فرماندے نے کھا لو کھانا. ہاں جی صحابہ انتظار چونکہ کر رہے سن تو فرمایا تہاڈی ماں نوں غصہ آ گیا غیرت آ گئی ہے تے گھر عائشہ دا ہووے ام سلمہ دی طرف کھانا کیوں آوے تے میرے محبوب پیغمبر فرماندے نے نی عائشہ ہن گل اے انج اے دا کفارہ اے وے اے ٹوٹی پلیٹ جیڑی ہے اے تیرے کول رہے گی تے نویں پلیٹ جیڑی ہے ام سلمہ نوں دے دتی جاندی ہے. تے جڑا کھانا رڑے سی میرے محبوب پیغمبر اپنے ہاتھاں دے نال کٹھا کیتا صاف کیتا زمین نو. اللہ اکبر. ایک اور روایت سن لو اما جی صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے سیدہ صفیہ ام المومنین رضی اللہ تعالی عنہ ایک کھانا بنان دے وچ بڑیاں ماہر سن کھانا بڑا اچھا پکاندیاں سن انہاں دا کھانا بڑا ٹیسٹی تے بڑا مزیدار ہوندا سی. اما جی صفیہ رضی اللہ تعالی عنہ انہاں دے گھروں کھانا بطور تحفہ آ جاندا ہے تے فرماندیاں نے اما جی فرماندیاں نے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے مینوں غیرت آ گئی گھر میرا ہووے تے صفیہ والو کھانا کیوں آوے. اس دن بھی اندیاں نے میں کھانے والے برتن توڑ دیتا تے میرے محبوب پیغمبر نے چڑکیا نہیں غصے نہیں ہوئے ناراض نہیں ہوئے. اج اسی تسی اللہ اکبر کو انج دا مسئلہ بن جائے کٹ کٹ کے جناب دھوں کٹ دئیے کچومر کٹ دئیے ہاں جی گھر دے اندر لڑائیاں پا لئیے فتنے بنا لئیے جھگڑے پیدا کر لئیے ناراضگیاں بنا لئیے اے ہووے کیوں اے دی ایسی دی تیسی میں کر دیاں انہوں جرت کیویں ہوئی انہیں انج کیتا تے کیوں کیتا.
پتہ اے لگا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے میرے محبوب پیغمبر دیاں محبتاں دا منظر تے عالم اس قدر ہے، میرے محبوب پیغمبر ناراض بھی نہیں ہوئے، چڑکیا بھی نہیں، غصے بھی نہیں ہوئے۔ تے اماں جی فرماندیاں نے ایدا کفارہ کی ہوئے گا؟ فرمایا پلیٹ دے بدلے پلیٹ تے کھانے دے بدلے کھانا ہوئے گا۔ صدقے جاواں قربان جاواں اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، انہاں دے فضائل و مناقب میرے محبوب پیغمبر فرماندے نے میری عائشہ نو انج فضیلت حاصل ہے ساریاں بیویاں اتے جویں سرید نو ساریاں کھانیاں اتے فضیلت ہوندی ہے۔ اے حدیث صحیح بخاری دیجئے، اللہ اکبر۔ تو ہن سرید کہندے کنوں نے؟ سرید کھانا کنوں آندے نے؟ گوشت شوربے والا پکیا ہوئے تے روٹی اس شوربے دے وچ بھیوں دتی جائے تے اے روٹی جیڑی ہے شوربے نو ایان بیٹے خاموش وکھرے وکھرے ہو جاؤ، روٹی بھیوں دتی جائے شوربے نو روٹی جذب کر لیندی ہے۔ شوربے والا سالن چنیاں والا سالن ہوئے یا دال والا شوربے والا سالن ہوئے ایدے وچ بھی روٹی بھیوں کے کھائی جاندی ہے تے اس روٹی بھیجی ہوئی نی سرید کہا جاندا۔ فرمایا اے سرید کھانا جڑا طاقتور بھی ہوندا تے زود ہضم بھی ہوندا، جلدی ہضم بھی ہو جاندا تے طاقتور بھی ہوندا۔ فرمایا میری عائشہ نو ساریاں بیویاں تے انج فضیلت حاصل ہے جویں سرید کھانے نو ساریاں کھانیاں تے فضیلت حاصل ہے۔ اللہ اکبر۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا وفات تو پہلا بیمار نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما گھر تشریف لے آئے تے آکے اماں جی کول بیٹھ جاندے نے تے آکے حال چال پوچھ دے نے تے اماں جی فرماندیاں نے میں تے تقوی نو ہی اپنا اوڑھنا بچھونا بنا لے آئے تے میرے محبوب پیغمبر دے چچا دے بیٹے عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے تسی اللہ دے نبی دی بیوی رہے رفیقہ حیات رہے تو انہوں بھی شرف حاصل ہے تو انہوں اللہ نے فضیلت عطا فرمائیاں تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ان تعریفاں سن دیاں نے تے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما تشریف لے جاندے نے تھوڑی دیر گزر دی تے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ تشریف لے آندے نے تے انہاں بھی آ کے میری اماں جی دیاں تعریفاں کیتیاں تے اماں جی فرماندیاں نے کاش مینو بھلا دیتا جاندا، کاش میرا نام و نشان ہی نہ ہوندا۔ ہاں جی اس قدر عاجزی اس قدر انکساری ہے۔ اللہ اللہ۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے بارے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں ایک لشکر دا ذات السلاسل اس لشکر دا امیر مینو میرے محبوب پیغمبر نے بنا دیتا تے میں ایک دن پوچھیا اللہ دے محبوب نبی جی مینو اے دسو تانوں لوگاں وچوں سب تو زیادہ پیارا کون ہے، سب تو زیادہ محبوب کون ہے؟ میرے محبوب پیغمبر فرمایا مینو سب تو زیادہ عائشہ پیاری ہے۔ پھر پوچھا انہاں دے بعد اور کون ہے؟ فرمایا عائشہ دا باپ ابو بکر مینو سب تو زیادہ پیارا لگدا۔ حضرت عمر بن عاص فرماندے نے اور کون پیارا لگدا؟ فرمایا مینو عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ پیارے لگدے نے۔ اور صحابہ دے بارے بھی پوچھا میرے نبی نے دسیا تے فرمایا پتہ اے لگا میرے
محبوب پیغمبر نو میری تے تہاڈی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال بڑیاں محبتاں نے، بڑا پیار ہے، بڑیاں الفتاں نے، بڑیاں لطافتاں نے۔ ہائے صدقے جاواں قربان جاواں، ایک سفر دے وچ جو ہوندا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہاں دا ہار جیڑا گم ہو جاندا۔ صحیح بخاری دی 334 نمبر حدیث ہے، فرمایا مقام بیدا یا ذات الجیش مقام تے پہنچ دے نے، اوتھے ہار گم ہو جاندا تے ہار لبدیاں ٹائم گزردا تے پانی بھی کول کوئی نہیں، پانی بھی مک جاندا تے صحابہ نے نا صدیق اکبر سب کا تو رضی اللہ تعالی عنہ انہوں نے شکایت لگا دی تھی کہ عائشہ اینی بھولی پالی ہے کہ ہار گم کر دیتا، ہار گم ہو گیا۔ میرے صدیق کو ذرا غصہ دیا آیا تے اماں جی نو انجنا چوب لگائی، مطلب ہے کچوکا لگایا تے غصے ہوئے، ناراض ہوئے تے چڑکیاں ذرا کہ تو کی کر دیتا ہے، سفر وچ پریشان کر دیتا ہے۔ ہائے حسد کے جاواں قربان جاواں، میرے رب دیاں حکمتاں، میرے رب دیاں مرضیاں، پانی کوئی نہیں، نیڑے نیڑے پانی کوئی نہیں، پریشانی بھی ہے تے اس مقام تے میرے اللہ نے تیمم دیاں آیتاں نازل فرما دتیاں۔ حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک خاندان ایڈا برکتاں والا خاندان ہے، ایڈا مبارک خاندان ہے، اللہ پاک نے اس خاندان دی وجہ تو آسانیاں فرما دتیاں نے۔ صدقے جاواں قربان جاواں تے او ہار جیڑا ہے اونٹ دے تھلے آیا سی، جدو اونٹ نو اٹھایا تے ہار بھی مل جاندا۔ اللہ اکبر، میرے رب دے فیصلے نے۔ اللہ پاک نے اماں جی عائشہ صدیقہ اور خاندان صدیق دی وجہ تو اللہ نے دین دے اندر مسلماناں لئی آسانیاں فرما دتیاں۔ صدقے جاواں قربان جاواں، جبریل علیہ السلام صحیح بخاری تے صحیح مسلم دی حدیث دے مطابق جبریل علیہ السلام تشریف لے آئے تے آ کے عرض کر دینے اللہ دی طرفوں تے میں جبریل دی طرفوں عائشہ نو سلام پہنچا دیو۔ میرے محبوب پیغمبر سلام پہنچا دیندے نے، اماں جی صدیقہ رضی اللہ تعالی عنہ سلام دا جواب دیندیاں نے وعلیکم السلام تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم او سلام نو پہنچایا۔ جبریل سلام لے کے آئے، میرے محبوب پیغمبر میری اماں جی تک سلام پہنچایا، اماں جی نے گو سلام نہ جواب دے دیتا تے اماں جی دی اے شان اے مقام کہ جبریل اللہ دا سلام لے کے سپیشل آیا، آپ بھی اپنی طرفوں بھی سلام پیش کیتا۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اے ہار دا واقعہ ایک ہور بھی واقعہ ہوندا، خیر ایتھے ایک ہور بھی عقیدے دی گل دس دواں کہ اگر میرے محبوب پیغمبر غیب جان دے ہوندے تے پریشان نہ ہوندے تے ہار لب لئی، پتہ اے لگا غیب دا علم اگر ہے تے وہ اللہ کول ہے۔ اگر میرے محبوب پیغمبر نو غیب ہوندا تو پریشانی نہ ہوندی، اور ہار نو دس دینے کہ ہار فلان جگہ تے پیا اتوں جا کے لے لو۔ اللہ اکبر، عقیدے دی درست کی فرما لو۔ اور اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن 2 بوریاں درہم و دینار دیاں آئیاں۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے شام ہون تک سارا دا سارا درہم و دینار لوگاں دے وچ تقسیم فرما دیتا، ایک بھی درہم و دینار اپنے لئی نہیں رکھیا۔ خادمہ نے آ کے دسیا جے کہ تسی کم از کم کوئی 1 درہم ہی رکھ لیندیاں، اسی وہ گوشت پکا لیندیاں، کھانا تیار کر لیندیاں۔ تے فرمایا تو مینوں پہلاں کیوں نہیں آ کے دسیا، پہلاں آ کے دس دیندی میں رکھ لیندی۔ اللہ اکبر، اس قدر اللہ دے رستے اندر سخاوت کرنے والیاں۔ ٹائم دوستو اتنے ہو گیا،
واقعہ جڑا بڑا ہی اہم تے بڑا ہی عقیدے والا واقعہ دے وچ بھی ساڈے لیے سبق ہے۔ وہ واقعہ اگر بیان کرنا تو ٹائم کافی چاہیے، انشاءاللہ زندگی رہی تو پھر انہوں بیان کریں گے کسی موقع تے۔ اللہ کو دعا ہے مینوں تہانوں امہات المومنین دا مقام سمجھن دی اور ادب و احترام کرن دی اللہ سانو توفیق عطا فرمائے۔ دوستو امہات المومنین نو اج کئی لوگ برا کہندے نے، مندہ بولدے نے، لیکن جڑے مندہ بولدے نے، برا کہندے نے، وہ اپنا ہی نقصان کردے نے، کسی دا کچھ نہیں بگاڑ دے۔ اللہ اکبر۔ اللہ کو دعا ہے اللہ سمجھن دی تے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔